مہیوال نال گل کردی اے۔ پہلی گل۔ کہ حضور پاک دی ایہہ صفت اے۔ عاشق، جیہنوں عاشق رسول کہندے او۔ جی، جی۔ ایہہ اوہ بات اے شاہ جی۔ جی۔ تے آکھدی اے، او تیتھوں سوہنیا سوہنی سو وار صدقے، تے خوش جمال، خوش دل، خوش تصویر ماہی۔ او کہ بلخ بخار دا شہزادہ، تے میرے لئی بنیو ماہی گیر ماہی۔ تے اکھیں پٹ کے پاٹ ادا کیتوئی، تے کولے پٹ ورگا پٹ جیر ماہی۔ سو چیر سو نوں سدھا تیر آوے، تے جاوے مار کے نیناں دے تیر ماہی۔ تے کلی ککھاں دی وچ گزران کردا، ہو کے بادشاہ گردوں سریر ماہی۔ میرا ماہی ابدال تے قطب ماہی، میرا پیر ماہی او دستگیر ماہی۔ اللہ میاں دے روپ انوپ اندر، میرا مست قلندر فقیر ماہی۔ دفتر عشق سرنامے تے نام تیرا، توں تے کیتی اے حد اخیر ماہی۔ تے کلی والیا وے مل بیٹھ کلی، تے میں ہن آوساں گی او چیر نیر ماہی۔ دائم دین ایمان قرآن کعبہ، تے بے مثال ماہی، بے نظیر ماہی۔ فیر سوہنی دریا چنہاں دے اگے آرزو کردی اے۔ آہندی اے، اے نی بھاگ بھریے چندر بھاگ ندیے، تے کجھ نال میرے بول چال توں وی۔ میں تے چلی آں یار دا لین درشن، تے چل ٹھہر کے نال خیال توں وی۔ اگے گھڑا گلیا اے گلی تتڑی دا، تے دوجا مار لہراں دتا اے گال توں وی۔ تے خالی ہتھ نہ تھڑا نہ کوئی ونج بیڑی، پئی ماردی بڑے اچھال توں وی۔ پر میں تے لاج اقرار دی پالنی اے، تے اگے وانگ اڑیے لجپال توں وی۔ ندیے آں میں آس امان جس دی، اوسیا ویکھیا مینڈھڑا او لال توں وی۔ تے رہیا مدتاں ٹھلدا وچ دیرے، آپ جاننی اے مہیوال توں وی۔ جے میں امن امان اج پار جاواں، تے پاساں رب تھیں شرف اقبال توں وی۔ اے پر خیر نائیں، نہ ای اٹک چلے، تے پکڑ لئی اے اٹکدی چال توں وی۔ اگے گھڑے تروڑیا ساتھ دائم، تے خبرے کی کرسیں میرے نال توں وی۔ تے دریا چناں چوں آواز آندی۔ ہاں، ایہہ میں آکھن ڈیا نا۔ ہاں جی۔ ایہہ بولی ندی چناں دی نال موجاں، تیری آ گئی گھڑی اخیر دی نی۔ رہیا چیردا تیرا مہیوال مینوں، تے گل یاد ہے اوس دلگیر دی نی۔ تے رہیا مچھیاں بھندا او لے میتھوں، تے اوہنوں طلب سی تیری تصویر دی نی۔ تے پٹ چیر نوں انت نہ او باز آیا، تاکی کھل گئی تدوں اسیر دی نی۔ ندی آکھیا، واری آ گئی سوہنیے ہن تیری، تے منزل پک گئی اوس فقیر دی نی۔ تے ہن لے لٹکاں کیوں پئی ڈولنی اے، تے طالب رہو پکی عشق پیر دی نی۔ تے جیویں جھلدا رہیا محبوب تیرا، تے جھل لہر ایویں توں وی نیر دی نی۔ ویکھ بدلیاں ہم توں ہار نہیں، تے عاشق ہیں جے بدر منیر دی نی۔ تے راہ یار دے جان فنا کر کے، تے سنگن ہو جا شیری تے ہیر دی نی۔ اوتھے سوچ وچار دی تھاں نہیں، تے جتھے وگ گئی قلم تقدیر دی نی۔ تے ڈب نفی او تریں اثبات بن کے، تے دامن گیر رہو دستگیر دی نی۔ تے رات آئی آ سوہنیے او وانگ دائم، تے سوہنیے تے جا ہن چیر دی نی۔ جس ویلے ندی چناں وچوں ایہہ سنیہے ملے تے سوہنی فیر کی کردی اے، عاشق دھڑکدا نہیں۔ آہندی اے گھڑا ہستی دا گلے تے گلے پیا، پر شالا قول دا گھڑا نہ گلے ندیے۔ تے جدوں نال مہیوال دے لائیاں سن، نہیں اوہ بھل جاندے ویلے بھلے ندیے۔ تے جند لباں تے، لباں تے اسم ماہی، بھاویں سائے امید دے ٹلے ندیے۔ تے چک ہاں لہر اتے سٹ پار مینوں، اوہ سن یار اڈیک وچ کھڑے ندیے۔ آہے مینوں ویکھ انتھیاں تے رات ادھی، ٹھاٹھاں مارنی اے پلے پلے ندیے۔ پانی وچ بہہ عشق دے او بڑن لانبو، تے مچھ کچھ سنسار سب جلے ندیے۔ پر پئی لکھ ڈراویاں دے بھاویں، او مرنوں عاشق وی کدے نہ ٹلے ندیے۔ سوہنی چھال ماری او جنہاں وانگ سوہنی، او دائم سنگ مہیوال دے رلے ندیے۔ اینیاں کو گلاں دریا چناں دے نال سوہنی کردی اے پئی۔ تے اچھراں نوں کون، سسی شہزادی آ جاندی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہدے نال کیہڑیاں گلاں کردی اے سوہنی نال؟ اے سسی تسی اڈ تپدیاں تھلاں وچوں، تے پانی پین چناں تھیں آ گئی اے۔ تے مچی ہوئی سی عشق دی اگ اگے، تے ہور او بلدیاں دے تیل پا گئی اے۔ تے غوطے کھاندڑی سوہنی نوں سروں او پھڑ کے، تے چھالے پیراں دے سسی وکھا گئی اے۔ سسی نے سوہنی نوں آکھیا کہ تیرے ہتھوں جنون کتاب کھس کے، تے عقل پٹھڑا سبق پڑھا گئی اے۔ تے کچے ایہہ گھڑے تے ٹھلیوں کیوں، کچے گھڑے تے کچیے ٹھلیوں کیوں؟ تے تینوں گھر دی بلا ای کھا گئی اے۔ تے دائم او شہر بھنبھور شہزادی، تے طعنہ سوہنی گھمیاری نوں لا گئی اے۔ فیر سسی سوہنی نوں ڈبدیاں ملن آئی۔ جی۔ تے پانی وچ پانی پانی تھی پئی اے۔ تے صدقے جاں چناں دیے، او مچھلیے نی، اپنی اگ وچ آپ تلی او پئی اے۔ تے تر کے ڈب گئی اے، ڈب کے تر پئی اے۔ تے جی کے مر پئی اے، مر کے جی پئی اے۔ تے دس سوہنیے نی، او تھلاں میریاں وچ تے دائم وانگ ایتھے کردی کی پئی ایں؟ تے راجہ جی، جیہڑا بندہ آج